پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ ترانے میں کیا کیا ہو نہیں نہ ہو گیا تو میں بھی پھر تو اسی پاسے اڑ لا رہا. اور پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ پاکستان کا مطلب کیا؟ اللہ این کر کے دورہ لاؤ. اور پاکستان کا مطلب کیا؟ ایسے نعرے نہ تو جلے لکھن لوگا جانا دے دیتی ہے. ایسے نعرے تا تو لٹے پٹے ہوئے آئے تو پھر بھی مطمئن سن مسلمان. ایسے نعرے نہ تو ہر شے اجڑ گئی تو پھر بھی انہاں کیا کلمہ تو بچ گیا نا یار. تے او تلواراں دے سامنے سائے تھلے سکھاں دے او کرپاناں تھلے بھی او نعرے لاندے رہے. پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ اور پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ اور دستور ریاست کیا؟ پاکستان کا مطلب کیا؟ جیڑیاں قوماں اپنی تاریخ تو نابلد ہو جاندیاں، جیڑیاں قوماں نو اللہ نے جس دن اعزاز دیتا ہوئے وہ دن منانا چھڑ دیں اور قوماں برباد تے ذلیل ہو جاندیاں. صرف تسی اس واسطے تکلیف ہے تو انہوں لبیک کرو کہ اے جمالو نہیں کر دے. کیوں جی اسی اے جمالو نہیں نہ کر دے. اسی تے انہوں غیرت دلاندے ہاں. بھائی کیڑی گل دے تسی شرلیاں چلاندے ہو؟ اے تے 70,000 کڑیاں چلیاں گئیاں. انہاں دیاں عزتاں دے بدلے تسی پاکستان وچ پہ عیاشیاں کر دے ہو. اے میں گل کردا نہیں، بڑی ڈاڈی گل ہے. تسی تے مڑ کے انہاں دھیاں نو پوچھیا ہی نہیں. تسی تے اتنے لگ گئے عیاشیاں چ. تسی تے پلازے تے ہر چیزاں بنا. تساں تے پوچھیا کہ 70,000 مسلماناں دیاں دھیاں ہندو سکھ جمدیاں مر گئیاں. ہر روز دیوار نال کن لاندیاں سن کہ آج محمود غزنوی آیا یا آج محمد بن قاسم آیا سانو چھڑا کے لے جائے گا. تسی منہ بھی کھان جو گے ہو دنیا نو. شکر نہیں کر دے لبیک کرے تو اپنا سبق یاد کرا دیں. تسی اپنا ملک نہیں چلا سکے، اسی تو چلا کے دسیا جماعتاں این چلائیاں جانیاں. توجہ توجہ توجہ. الیکشن این لڑے جانے جی اسی تو دس دیتی. اور اقبال کہنا جہاں میں جو میرا جوہر آشکارا ہوا وہ کلندری سے ہوا تونگری سے نہیں. اقبال کہنا جت سمال فقر و فخری کا رہا شان عمارت میں. اقبال کہنا ساڑھے جڑے وڈے سن وہ تیال فقر و فخری دا بادشاہ بھی سن. دار عمارت فقر را افزودان اور مثل سلمان در مدائن بودان. کیوں جی مدائن دا گورنر سلمان فارسی ہوئے تے مصر جو قافلہ تاجران دا آ جائے مزدور سامان چک کے لے جان سلمان فارسی کھڑے ہوون تاجر پہچان نہ سکے اے صحابی رسول مدائن دا گورنر ہے یا مزدور ہے. ایتھے پھر اقبال تڑپیا اور کہا در عمارت فقر را افزودان مثل سلمان در مدائن بودان. تو سارا ملک مقروض کر دیتا. ساڑی جماعت کوئی مقروض کوئی نہیں جی. نہیں چلتا تو جان چھوڑو. دن بدن کھنڈ کدھر جا رہی، سوجی کدھر جا رہی، گندم کدھر جا رہی، آٹا کدھر جا رہا، بجلی کدھر جا رہی، گیس کدھر جا رہا، مکانہ دے کرائے کدھر جا رہے ہیں، مزدوریاں کدھر جا رہی ہیں، دکانہ کدھر جا رہی ہیں، فیکٹریاں کدھر جا رہی ہیں، کھاد کدھر جا رہی، کسان کے بھی لٹیا گیا. تو سانو پتہ ہی کوئی نہیں کسے گل دا. تے نہیں تے جان چھوڑو. اسی تو انہوں چلا کے دسیے بغیر قرضے تو. میں ڈینگ نہیں مار رہا یا میں کوئی ہاں جی اسی جماعت بغیر چندے تو چلا کے دسی نہیں. الیکشن بغیر پیسے تو لڑ کے دسے نہیں. کروڑ روپے تو زیادہ کا 2 نومبر دی کانفرنس تے پیسہ لگیا بغیر چندے تو اسی کر کے دسی نہیں. ساڑھے تو لوگ روٹی بھی اتنے نہیں کھا دی. انہیں کہا سی مولانا او ڈیرہ غازی خان تے کراچی تو جناب سندھ تو اندرون شہر تو بلوچستان تو کشمیر دے بارڈراں تو اسی تو کو روٹیاں کھانا آیا. ایتھے کوئی یار دی گل سنا ملا نہ لمے پینڈے پا ملا. چلے ایک بندے دی آ جیڑی ہوئی مانے چ نہیں. جس غریب دے 10 پتر تے وہ دیہڑی بھی نہیں لگی 1000 روپے دی
تے 500 روپے کلو یا 400 روپے یا 300 روپے کلو تو جناب صرف ادرک ٹماٹر تے دال تے روٹی تے بل کس طرح بچے پالے گا؟ سانو بھی بل بنا کے دسو. تسی جی میں اپنے 300 کنال دے محلے چ رہندے ہو, ایتھے تے غریب 2 مرلے دے مکان دا بل نہیں دے سکدا. اس واسطے انہاں نوں درد ہے کہ اسی لاندے لا الہ الا اللہ دا نعرہ. اے ہے جمالو جناب کہ اپنے لیڈراں دے نعرے انہاں نوں درد دے وے. اے نعرہ تے ہن لگنا ہے, اے نعرہ تے ہن لگنا ہے, اے نعرہ تے رگنا ہے. اور پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ دستور ریاست کیا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟ کشمیر بنے گا, اور کشمیر بنے گا, کشمیر بنے گا. اور پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا؟